چل وی عمرانو، اج بہت بھکھ لگی کھلی، اج ہتھ وی نہیں دھونے، پہلے ٹکر کھانا اے میں۔ لے کرماں والیے، آہ ددھ اے، بقایا میں دے آیا دودھی نوں، تے تیز پتی آلی مینوں چاہ بنا دے، اجے میں جا کے پٹھے وی وڈھنے نیں ہلی میں۔ چپ کر عمرانو، میری سن لے گل، اگے توں ایہنے ویکھ میری کی حالت کیتی۔ تے چپ کر کے بہہ، تیرا سالن نہیں بن رہیا، گھر دا سالن بن رہیا۔ پوریاں میں کنکاں وڈھ وڈھ کے پیسے جوڑ کے مچھی لیاندی تے میرے پیکے آ رہے، اوہناں نوں میں کھوانی، تے چپ کر کے بہہ نا، کالے منہ والیا، مینوں تنگ نہ کریں۔ اچھا، جے تیرے پیکے آون تے پکن مچھیاں، جے میرا کوئی رشتے دار آ جائے تے دالاں بنا کھڑنی اے، کوئی سبزیاں پکا دینی اے، تے اپنا فرق ویکھ لے یار توں۔ کالے منہ والیا، میری سن لے گل، میرے پیکے آون نا تے اینا اینا فروٹ لے کے آندے نیں، اینیاں چیزاں لے کے آندے نیں، تیرے کی لے کے آندے نیں؟ ویہلے مچنڈے ٹر پیندے نیں، ہاں بھرجائی، ہاں بھرجائی، کہ ایویں نہیں چلدا۔ میرے پیکے کدے ایویں وی آئے نیں؟ آ مینوں پتہ اے، جیہڑے شاپر بھر بھر کے لیاندے نیں نا، اے ودھ ودھ کے گلاں نہ کیتی جا۔ چپ کر نشئیا، تینوں پتہ اے نا، جدوں فروٹ لے کے آندے نیں، توں چوری شاپراں چ کڈھ وی لینا، جیباں چ وی پا لینا، فیر پٹھیاں چ وی لے جانا۔ اوہ گلاں تینوں ہن ساریاں بھل گئیاں نیں، ہن توں وی آہنا فروٹ کتھے لے کے آندے نیں۔ مینوں ایہدے وچوں نا تھوڑیاں جیہاں بوٹیاں مینوں تل کے وکھریاں کھوا دے۔ نہیں، نہیں، تینوں ایہدے چ کوئی چیز نہیں ملنی نا، توں اوہنوں ہتھ وی نہیں لاویں ہن۔ کیوں ہتھ کیوں نہ لاویں؟ ایہہ چھاٹ کردی اے؟ لے پینو، جے مچھی میں نہ نا کھادی تے کھاندے تیرے پیکیاں نے وی نہیں۔ میں ایہہ مچھی چک کے ساری جے کتیاں نال نہ سٹی تے گل ہوئی نا۔ عمرانو گرانو، چپ کر کالے منہ والے، توں آہ میری مچھی چک کے کتیاں نوں پاویں گا، میں تینوں کتیاں نوں پا دیواں گی۔ تے آہ گل آپدی سوچ چوں کڈھ دے کہ مچھی توں کھاویں گا، میرے پیکے ہی کھاون گے۔ توں نکل ایتھوں، چل آلے پٹھیاں نوں تے کم کر، ڈنگر چرا، چھڈ میری جان، اگے توں آ مینوں کھا گیا۔ اچھا، جیہڑے تیرے پیکیاں نے مجھاں دتیاں نیں نا، اوہناں نوں پٹھے تے پانا میں واں، ہیں؟ میں تیرا بندہ واں کہ میں تیرا کاما واں میں؟ عمرانو گرانو، میری گل سن لے، توں اوہناں ددھ نہیں پیندا، کھاندا ٹھسدا نہیں اے کہ ویہلا ہی رہنا اے۔ میری گل سن لے، میں اپنے پیکیاں نوں فون کرنا تے اوہناں نوں کہنا آپدیاں مجھاں آ کے لے جاؤ۔ ٹھیک اے، اگوں توں ددھ جیہڑا میں سارا دودھی نوں دے دینا میں، ٹھیک اے؟ تے توں وی پی لویں چاہواں تے اپنے پیکیاں نوں وی دے لویں، ٹھیک اے؟ اوتھے میں سارا دودھی کول لواں گا پیسے تے دریا تے جاواں گا تے سوہنی مچھی لے کے اوتھے تل کے تے کھا کے تے گھر فیر آواں گا میں۔ چل عمرانو گرانو، جتھے مرضی مگروں لے، جان چھڈ میری، جتھوں مرضی تلا کے مچھی کھا۔ چلو آہ اک بوٹی دے دے، میں بھن کے کھا لاں گا۔ توں فیر بوٹی نوں ہتھ لا، رکھ ایتھے، توں کہنا توں۔ او دھاڑ نگری۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔